یعنی کلمہ پڑھن تو بعد وہ دیاں عبادتاں کرنا ضروری ہوتا ہے، اور عبادت انی دیر تک قبول نہیں ہوتی جنی دیر تک عبادت دے اندر محبت نہ آئے۔ کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھنے تو بعد اللہ دی عبادت بندہ مومن تے فرض ہو جاندی۔ اسلام دے قلعے دے اندر رہنا بندے تے فرض ہو جاندہ ہے، اسلام دے دائرے نو پھاڑ کے رکھنا بندے تے فرض ہو جاندہ ہے، اور کوئی بھی فرض انی دیر تک قبول نہیں ہوتا جنی دیر تک اس فرض دے اندر محبت نہ آئے۔ کوئی بھی فرض انی دیر تک رب دی بارگاہ وچ نہیں پہنچدا جنی دیر تک محبت نہ آ جائے، اور جدو فرض دے نال محبت آ جائے تو سمجھو کہ نماز دے نال ایمان آ گیا، نماز دے نال ایمان آ گیا۔ ایمان تو بعد پہلے فرض ہے، پھر محبت ہے، پھر خشیت ہے۔ پہلے فرض ہے، پھر محبت ہے، پھر خشیت ہے۔ خشیت کنوں کیا جاندہ ہے؟ اس چیز کا بیان میں آج تو پہلے کسی عالم دین تو نہیں سنیا، اور آج تو پہلے میں بھی اس چیز نو بیان نہیں کیتا۔ وقفے وقفے نال کدے کدے کوئی نہ کوئی واقعہ بیان کر دے ہے، لیکن وہ دی تشریح دا پتہ نہیں سی ہے کہ شریعت جے دی تشریح کی ہے۔ آج جو میں نے مطلب دے نال اے دی تشریح دا بیان کرنا ہے کہ خشیت دا مطلب کی ہے، اور شریعت مطہرہ دے اندر خشیت دا مقام کی ہے۔ فرض انی دیر تک قبول نہیں ہوتا جنی دیر تک محبت نہ آئے، جنی دیر تک ایمان نہ آئے۔ ایمان انی دیر تک قبول نہیں ہوتا جنی دیر تک محبت نہ آئے، اور فرض ایمان محبت انی دیر تک قبول نہیں ہوتا جنی دیر تک خشیت نہ آ جائے۔ ہوں خشیت عام لفظوں میں جے تھانوں سمجھاواں، خشیت کنوں آندے نے کہ بندہ کسے نال محبت کرے تے بندے دی ایک خواہش ہوتی ہے کہ میرا محبوب جو چاہے انہوں عطا کرا، جویں آکھے اویں کراں۔ کیوں کہ محبت ہوندی؟ تسی دنیا دی کسے محبت دی مثال لے لو، محب محبوب دی رضا چاہتا ہے تے ہر لمحہ تے ہر گھڑی چاہتا ہے۔ اسے محبت نو شریعت نے ایمان فرمایا، جے محبت ادھر لگ جاوے تو محبوب نال محبت کرنا ایمان ہے، اور محبوب جو آکھے او دے تے چلنا محبت دی نشانی، او دے تے چلنا محبت دی نشانی۔ جیڑا اپنے محبوب دی ہر خواہش نو پورا کرے او دی محبت قابل قبول ہو جاندی ہے۔ خشیت کدوں ہوندی؟ جدو اسی محبوب دی ہر گل تے عمل کر کے اپنے ذہن وچ خیال کریے کہ پتہ نہیں وہ راضی ہویا ہے یا نہیں، پتہ نہیں وہ راضی ہویا ہے یا نہیں۔ محبوب آکھے مینوں ہیرا چاہیے، یہ تو بھی آسان کرا۔ محبوب آکھے مینوں ہیرا چاہیے، محب ہیرا پیش کر دے دے، پیش کرن تو بعد بھی او دے ذہن وچ اس چیز دا ڈر رہنا کہ پتہ نہیں محبوب نوں پسند آ رہا ہے یا نہیں۔ اس چیز دا نام خشیت ہے۔ اس چیز دا نام کی ہے؟ خشیت۔
کہ محبوب دی ہر ڈیمانڈ نو پورا کرن تو بعد بھی ڈردیاں رہنا کہ پتہ نہیں ہلے محبوب راضی ہویا ہے یا نہیں، کیونکہ وہ دی محبت کامل ادو ہوئے گی جب محبوب راضی ہو جائے گا۔ جب محبوب راضی ادو ہوئے گا جب وہ دی ہر گل تے عمل کرن تو بعد دل اندر ایک خطرہ روے، ڈاؤٹ روے کہ پتہ نہیں میں یہ دی گل تے عمل تے کیتا ہے، پتہ نہیں یہ مکمل طور تے راضی ہویا ہے یا نہیں۔ اس چیز دا محب نو پتہ کوئی نہیں ہوندا، طالب نو اس چیز دا پتہ کوئی نہیں ہوندا کہ محبوب دی ہر خواہش پوری کرن تو بعد بھی محب راضی ہویا ہے یا نہیں۔ اس چیز دا نام ڈر ہے۔ یہ ڈر جدو بندہ مومن دے دل وچ آ جائے تو خشیت الہی بن جاتی ہے۔ فرض ادا کرنا ضروری، فرض دے نال محبت رکھنا ضروری، اور محبت دے نال خشیت رکھنا ضروری کہ اللہ دی بارگاہ دے اندر عبادت کرن تو بعد درجہ محبت ہے کہ محبت اچ بھی پورا ہوئے، عبادت اچ بھی پورا ہوئے، اطاعت اچ بھی پورا ہوئے، تے خشیت اچ بھی پورا ہوئے کہ ساریاں عبادتاں کرن تو بعد وہ دے ذہن اچ یہی ڈر رہنا چاہیے پتہ نہیں قبول ہوئی ہے کہ نہیں۔ اس چیز دا نام خشیت ہے، اس چیز دا نام بولو خشیت ہے۔ یعنی اللہ یہ دسنا چاہتا ہے کہ دنیا لیو تھوڑی محبت تھوڑی تھان تے، تھوڑی اطاعت تھوڑی تھان تے، لیکن محبت تو بعد، عبادت تو بعد، اطاعت تو بعد بھی بے فکر نہ ہویا جائے۔ اطاعت محبت عبادت تو بعد بھی ایک فکر رکھیا جائے، کیونکہ رب دی بارگاہ، رب دی بارگاہ اس قابل ہے، رب دی بارگاہ اتنی بڑی ہے کہ تیری عبادت تے ہو دے کہ کچھ بھی نہیں، تیرے سجدے تے ککھ بھی نہیں، تیریاں ریاضتاں تے ککھ بھی نہیں، تو لہذا تو جتنے بھی عبادتاں کرے، عبادت تو بعد خشیت دا رہنا ضروری ہے، کیونکہ عبادت قبول واسطے او دا راضی ہونا ضروری ہے۔ عبادت قبول واسطے او دا راضی ہونا ضروری ہے۔ ثابت ہے ہویا اسی جتنی بھی عبادتاں کریے، اسی جتنے بھی سجدے کریے، اسی جتنے بھی روزے رکھیے، اسی جتنے بھی رب دیاں تسبیحاں کریے، رب تسبیحاں بھی مند ہے، عبادتاں بھی مند ہے، بعد اچ محبت دا تقاضا بھی کر دے، محبت بھی پوری ہو جائے، اطاعت بھی پوری ہو جائے، تابعداری پوری ہو جائے، فرض پورے ہو جان، سنتاں پوریاں ہو جان، نفل پورے ہو جان، واجب پورے ہو جان، اس تو بعد بھی حکم ہے کہ بے پرواہ نہیں ہونا، کیونکہ بے پرواہ تے کلی ذات ہے ہوتی، ہلے بھی پرواہ رکھ، کیونکہ ایک میری ڈیمانڈ ہے جیڑی تو پوری کرتا پیا، میرا حق ادو ادا ہونے، تیرا حق ادو ادا ہونے جب میں راضی ہو کے قبول کر لوں۔ کوئی نہیں کہہ سکتا، کوئی نہیں کہہ سکتا کہ جیڑے اسی روزے رکھنے ہو قبول کرتا پیا کہ نہیں، کوئی نہیں کہہ سکتا اسی او دے نال محبت کرنے ہیں وہ قبول کرتا ہے یا نہیں، کوئی نہیں کہہ سکتا اسا جڑا حج کیتا ہے اس قبول کیتا ہے یا نہیں، کوئی کہہ سکتا ہے، کوئی کہہ سکتا ہے، کوئی بھی نہیں کہہ سکتا۔ یہ او دی حکم، او دی قدرت، او دی خشیت دا تقاضا ہے، اور خشیت دا مقام فرض نالو بھی اعلی ہے، خشیت دا مقام محبت نالو بھی اعلی ہے۔ کیوں اعلی ہے؟ کہ خشیت دے اندر او دی منظوری ہے، خشیت دے اندر او دی منظوری ہے، جدو بندے دی خشیت آؤں ہے، عبادتاں نہ ہون، سجدے نہ ہون، حج نہ ہون، زکاتہ نہ ہون، صرف خشیت الہی دی وجہ تو کتے نو پانی پیا دے رب بخش دے دے، یہ عبادتاں بھی ہون، سجدے
عبادت بھی ہیں اطاعت بھی ہے تو ساری بارگاہ وچ بھی رہے لیکن تیرے اندر خشیت کوئی نہیں عبادتاں تے ہے نے اطاعتاں تے ہے نے سجدے تے ہے نے لیکن خشیت الہی کوئی نہیں کی مطلب رب راضی نہیں ہویا لے جا اپنی عبادتاں لعنت توک پا کے لا چل تو ہو جا تو رب دی بارگاہ دا مقام یہ ہے عبادت تو بعد محبت تو بعد اطاعت تو بعد عشق تو بعد اس ڈارے چ رہ کہ یہ تو میں کیتیاں نے انہیں بھی نظر ماری ہے یا نہیں اس بھی قبول کیتا ہے یا نہیں کیونکہ انہاں دا مرتبہ تیری میری شان تے ادو بننی جدو انہیں قبول کر لینا تے جے عبادتاں دے سمندر ہون جے عبادتاں دے سمندر ہون جے عبادتاں دے دریا وگدے ہون تے خشیت الہی دل وچ نہ ہوئے بلکہ غرور آ جائے تکبر آ جائے فخر آ جائے بندے اطراحت آ جائے بندے اندر اونچائی آ جائے وہ تیرا بندہ تینوں پاس ہونا سرٹیفکیٹ کنے دیتا ہے تو میری بارگاہ جا کرنا اور تینوں پتہ نہیں مینوں عبادت نہیں چاہیے مینوں خشیت چاہیے تیری خشیت چنگی ہوئی عبادت گھٹ بھی ہوئی تو اسی لے جاؤں گے جے تیرے خشیت ہی نہ ہوئی تے شیطان جنیاں بھی عبادتاں لے میں نا تے اساں تیرے منہ تے مارنی ہے تے لعنت دے توگ پا کے تینوں واپس بھیج دینا ہے اس نو آندے نے خشیت الہی کہ عبادت کر کے اطاعت کر کے محبت کر کے اللہ دے ہر حکم دی تعمیل کرن تو بعد بھی ڈردیاں رہنا کہ یار پتہ نہیں انہیں قبول کیتا بھی ہے یاد نہیں آسمان کتنا بڑا ہے آسمان دی انتہائی کوئی نہیں امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے میرے غلاموں فرمایا جو میں وینا تسی نہیں ویندے جو میں سننا تسی نہیں سن دے جو میں سمجھنا تسی نہیں سمجھ دے صحابہ عرض کیتی یا رسول اللہ تسی سانو وقا بھی سکتے جے سمجھا بھی سکتے جے دسا بھی سکتے جے تو میرے آقا نے فرمایا کہ پورے آسمانہ دے اندر اتنی بھی تھاں خالی نہیں کہ 4 انگلاں جنی تھاں خالی ہوئے پورے آسمانہ دے اندر 4 انگلاں جنی بھی تھاں خالی نہیں کہ جتھے فرشتیاں نے سجدہ نہ کیتا ہوئے جتھے فرشتیاں دے قدم نہ ہون جتھے فرشتیاں دے سر نہ ہون فرمایا 4 انگلاں بھی کوئی رکھنا چاہے تو نہیں رکھ سکتا کیونکہ ہر فرشتہ رب دی بارگاہ دے اندر سجدہ کر کے پیا ہے لیکن فرمایا پھر بھی آسمان کبدا ہے 24 گھنٹے چیکدا ہے آسمان نے پوچھا رب نے چیکدا کیوں ہے تڑپدا کیوں ہے 24 گھنٹے فرشتے سجدہ وچ پے نے اطاعت وچ پے نے محبت وچ پے نے تابعداری وچ پے نے تو پھر بھی چیکی جانا او دا کہ مینوں ڈر لگدا ہے کیڑی گل تو ڈر لگدا ہے کہ خبریں تو میری خدمت قبول کرنی ہے یا نہیں یہ تو میری خدمت ہے ہن گل تیری ہے یہ تو میری خدمت ہے کہ میں خدمت کر رہا ہوں کہ فرشتیاں نو سانبھیا ہے یہ تو میری اطاعت ہے یہ تو میری محبت ہے میرا عشق ہے ڈردا اس واسطیاں چیکدا اس واسطیاں کہ پتہ نہیں تینوں یہ قبول ہوندا ہے یا نہیں فرمایا میرے غلاموں حدیث بیان کر رہے ہیں فرمایا میرے غلاموں مینوں اس رب دی عزت دی قسم ہے اگر تھانوں اس حقیقت دا علم ہو جائے فرمایا تسی اپنے مل دے بستریاں تے آرام نہیں کر سکتے تسی اپنے گھراں دے وچ رات نہیں گزار سکتے فرمایا تسی اپنے گھراں نو چھڈ کے جنگلاں وچ ٹر جاؤ
فرمایا مینوں رب دی عزت دی قسم ہے میں بھی یہ دعا کرنا کاش میں درخت ہوندا تے مینوں وڈ دتا جاندا مصطفیٰ دی دعا ہے کیوں کہ ساڈیاں عبادتاں تو بعد ساڈیاں سجدیاں تو بعد ساڈیاں اطاعتاں تو بعد جیڑا مقام شروع ہوندا ہے انہوں خشیت الہی کہا جاندا ہے کہ انہیں قبول کیتیاں یا نہیں کیتیاں اس چیز کا ٹکٹ کسی کول بھی نہیں ہے رب آندا جدوں تھانوں میں ٹکٹ ہی نہیں دیتے آکڑ کا دی عبادت تے غرور کا دے عبادت تے تکبر کا دے عبادت تے فخر کا دے جب تھوڑیاں عبادتاں دا آنا ضروری ہے تھوڑی طرفوں لیکن میں قبول کر لواں یہ ضروری نہیں یہ ضروری نہیں یہ ضروری صرف میرے آستے لے کہ میں کراں نہ کراں چاہاں تے اسے عبادت نو جہنم دا توک بنا دیا چاہاں تے تیرے گناہاں نو ٹال کے جنت دا زیور بنا دیا تو ہر ٹائم میانہ روی اختیار کر تو ہر ٹائم درمیانے چی رہ اس سے ششو پانے چی رہ کہ رب دے شیطان دیا عبادتاں نو چاہ کے ماریا پڑا کیوں حدیث پاک ہے امام الانبیاء فرماندے نے صلی اللہ علیہ وسلم فرمایا کہ آسمان جنت دا کوئی حصہ ایسا نہیں سی جتھے انہیں عبادت نہیں سی کی تھی صرف وہ اس غلط فہمی چاہ گیا سی کہ میں کردہ پیا تے وہ لئی آندا ہے میں عبادت کر رہا ہوں وہ قبول کیتی آندا ہے وہ دی یہ غلط فہمی وہ تو دور ہوئی جدو رب نے آکھیا تو لعنتی ہے تے لعنت ہے تو کو دے گل وچ جدو پایا تے انہوں تے ہوش ادوں آئی کہ میں کردہ تے رہا لیکن اس چیز تو بے پرواہ ہو گیا کہ قبول بھی ہوئیاں نے یا نہیں میں اس چیز کی پرواہ کرنا چھڑ دیتی مسلمان عبادت کرنا بہادری نہیں عبادت کر کے عبادت نو محفوظ کرنا بہادری عبادت کر کے گناہ تو بچنا بہادری اور ایک بندہ ساری دیہڑی نمازاں پڑھے 5 روزہ بھی رکھے تے شام نو شراب دے گھٹ پی لوے وہ دی عبادت سے گئی ایک بندہ عبادت تھوڑی کرے لیکن رب کو زیادہ ڈرے گناہ تو زیادہ ڈرے ہو سکتا ہے یہ نالو یہ بندہ کتھے دی کتھے پہنچ جاوے کیونکہ رب دی بارگاہ دے اندر تے خشیت دا بڑا مقام ہے فرض نالو زیادہ مقام خشیت ہے محبت نالو بعد دا مقام خشیت ہے خشیت آندے نے او دی قبولیت نو تیریاں عبادتاں دے اندر جنی بھی پاور آ جائے جتنا بھی اخلاص آ جائے جتنی بھی اطاعت آ جائے جتنی بھی شدت آ جائے اتنی دیر تک اپنی عبادتاں دے فخر نہ کری جتنی دیر تک ادھروں اعلان نہ آوے کہ اساں قبول کر لیا نے ہزاراں لوگ حج کرن جاندے نے ہزاراں لوگ عمرے کرن جاندے نے اسی تے انہاں نو حاجی نمازی کہنے ہیں لیکن فیصلہ حقیقت دے اندر میرے رب دا ہے کہ وہ دی بارگاہ دے اندر کوئی حاجی نمازی بنے ہے یا نہیں اصل حاجی انہیں ادو بننا ہے جدو رب دے سامنے کھلو کے آواز ہونی ہے تو حاجی بن گیا جنت دے دو جا اس تو پہلے وہ دا اپنے اپنے حاجی کبھونا بھی جائد نہیں ہے کیوں کہ شریعت مطہرہ دے اندر قبولیت اس ٹائم تے رب کو لے شریعت مطہرہ دے اندر قبولیت اس ٹائم تے میرے اللہ کو لے اسی کسی نو جنتی جہنمی عبادت گزار چنگا مانا نہیں کہہ سکتے کیونکہ ایسا ظاہر وینے اسی باطن نہیں ویندے اسی سامنے وینے اسی چھپیا نہیں ویندے ساڑھے سامنے دن چڑھے ہے دسنا ہوئی ہے جیڑا ساڑھے سامنے ہونا ہے رب دی ذات
جو تیرے دل دے اندر ہے تینوں بھی نہیں پتا تے انہوں خبر ہے. اس واسطے آندہ ہے کہ عبادت کر، نمازاں پڑھ، سجدے کر، روزے رکھ، حج کر، زکاتاں دے، میرے نال محبت کر، پھر بھی ڈردا رہ یا اللہ کیڑی گل تو تاکہ وہ بارگاہ میری ہے میں قبول کیتیاں نہیں یا نہیں. اسے گل نو نال لے، اسے چیز دا نام خشیت ہے، اسے چیز دا نام خشیت ہے کہ ہر ٹائم ڈردیاں رہنا. جدو آیت نازل ہوئی نا کہ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ میں چاہیاں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا کیڑے لوگ نے کہ جڑے ہر چیز رب رسول دی بارگاہ میں قربان کر چھڑیے تے پھر بھی ڈردے پہنے. یہ کیڑے لوگ نے؟ کیا انہاں دے سر تے کوئی گناہ نے؟ یہ تاں ڈردے پہنے؟ کیا یہ چور ڈاکو نے تاں ڈردے پہنے؟ کیا یا رسول اللہ شرابی نے تاں پہ ڈردے نے؟ کیونکہ رب نے قرآن ذکر کیتا ہے بھی جنہ ہر چیز میری بارگاہ اس قربان کر دیتی ہو پھر بھی ڈردے پہنے. نکتہ سمجھو، رب آندہ ہے انہاں ہر چیز میری بارگاہ قربان کر دیتی، اطاعت بھی رج کے کیتی نے، عبادت بھی رج کے کیتی نے. انہاں دی محبت بھی فرق نہیں، انہاں دی نمازاں بھی فرق نہیں، انہاں دے روزیاں بھی فرق نہیں، انہاں دے حج بھی فرق نہیں، پھر بھی ڈردے نے. ہر چیز مکمل ہے. یا رسول اللہ پھر ڈردے کیوں نے؟ کیا اطاعت تو بعد شرابی ہو گئے سن؟ کیا چور ڈاکو سن؟ امام الانبیاء نے فرمایا پیاری عائشہ جی یہ انہاں لوگاں دا میرے رب نے ذکر فرمایا ہے جنہاں سارا کچھ اللہ دی بارگاہ دے اندر قربان فرما کے اس چیز تو ڈرتے رہنے، اس چیز تو ڈرتے رہنے کہ وہ بے پرواہ ذات ہے، پتہ نہیں انہیں ساری عبادت قبول کیتی ہے یا نہیں کیتی. فرمایا ایسے واسطے ڈردے نے. میرے آقا نے فرمایا اللہ دا ولی، اللہ دی عبادت کرن والا، اللہ نو سجدے کرن والا، ساری زندگی اللہ دی عبادت کیتی ہے، ساری زندگی اللہ نو سجدے کیتے نے. فرمایا جدو دا آخری ٹائم آیا، حدیث ہے جدو دا آخری ٹائم آیا ہے انہیں اپنے بچیاں نو بلایا ہے، انہیں آقا جدو میں مر جاواں مینوں اگ لا دیا جے، میری سوا بنا دیا جے، میری سوا نو ہوا بھی چڑا دیا جے. فرمایا او دے بچیاں نے او دے مرن تو بعد انہوں اگ لا کے او دے جسم دیا ہڈیاں دی سوا بنا کے ہوا بھی چڑایا ہے. جدو ہوا بنو میرے رب نے حکم دیتا ہے وہ میرے بندے دا جسم لے کے آؤ. فرمایا ہوا بنے او دا جسم جوڑیا ہے، میرے رب نے او دے نال کلام فرمایا ہے. فرمایا کئی وجہ بنی ہے تو اپنے جسم نو اگ لوائی ہے، اپنے جسم نو سوا بنایا ہے، اپنے جسم نو سار کے پیش کیتا ہے. اب کسی سونیا میں نو ڈر لگدا او میں ڈر گیا سا اے کیڑی گل تو ڈریا سا مینوں ڈر لگدا سی او میں کیڑیاں اکھاں دے نال تیری اکھاں وچ اکھاں پاواں گا، او میں کیڑے منہ دے نال تیرے سامنے آواں گا، او میں کیڑیاں لتاں دے نال تیری بارگاہ دے اندر آواں گا، او میں کیڑا دل لے کے تیری بارگاہ دے اندر آواں گا. مینوں ڈر لگا ہے، میں آکھیا مینوں ساڑ دیا جے. میرے آقا فرماندے نے دنیا والیو اللہ کریم نے او دا ڈر ویکھ کے، او دا نقصان ویکھ کے، او دا خطرہ ویکھ کے، او دا ڈر جانا ویکھ کے انہوں بخش چھڈیا ہے. اینی گل تو ہی بخش چھڈیا. ہن میں تیرے کول سوال کرنا، تیرے کول نہ نمازاں نے، نہ روزے نے، نہ حج نے، نہ زکاتاں نے، نہ خیراتاں نے، تینوں مینوں کہدا مان ہونا چاہیے بھائی؟
تینوں مینوں کو مان ہونا چاہیے سانوں تے مان کرن تو پہلے ڈوب کے مر جانا چاہیے کیوں کہ رب دی بارگاہ دے اندر عمر فاروق پہ جاندے سفر کر رہے ہیں عمر فاروق آپ ایک گھر دے کولوں لنگے اندروں قرآن پاک دی آواز آئی تلاوت دی آپ ڈگ پہ تڑپن لگ پہ کون حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ ڈگ پہ تڑپن لگ پہ کنی دیر تڑپ دے رہے پھڑک دے رہے شام نو صحابہ نو پتہ لگا بھی عمر گلیاں پھڑکدا پھردا ہے صحابہ آئے حضرت عمر فاروق نو چکیا چک کے لے گئے ایک مہینہ عمر فاروق بیمار رہے ایک مہینہ منجی تے رہے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدو ہوش اندر آئے پوچھیا کسی نے عمر کی بنیا سی فرمایا جدو میں اس گھر دے کولوں لنگیاں اندروں قرآن پاک دی تلاوت دی آواز آئی اوہ اے آیت تلاوت کر رہا سی کیوں عذاب ضرور آنا ہے جیدہ رب نے وعدہ فرمایا میں ڈر گیا میرے تے ہوش اڑ گئے نے ایک مہینے بعد ہوش آیا جنہوں نے دنیا تے مصطفیٰ نے فرمایا تو جنتی ہے یہ انہاں دا مقام ہے تینوں میں نے فخر کیڑی گل دا بھائی دس شرم کرنی چاہیے سانو اپنی عبادتاں تے سانو ہر ٹائم رونا چاہیے حضرت زکریا علیہ السلام میں عام بندیاں دی گل نہیں کر رہا نبیاں دی گلاں کر رہا زکریا علیہ السلام بڈھے ہو گئے بڈھے غالباً 120 سال آپ دی عمر ہو گئی اللہ اولاد نہیں دیتی ایک دن نا بی بی مریم دے کول آئے تے ویکھیا بھی کمرہ بند سی تے جدو کھولیا تے اندر پھل پے سن بے موسمی تے پوچھیا مریم کولو بھی یہ کتھوں لے کے آئی آپ نے فرمایا مینوں اللہ کھوا رہا ہے مینوں اللہ کھوا رہا ہے آپ نے اتھے دعا منگی قرآن گوائے حضرت زکریا نے دعا منگی کیا میرے اللہ یہ تو بے موسمی پھل دے سکنا ہے بے موسمی اولاد نہیں دے سکتا مینوں بھی تا دے کچھ ہے تیرے اگے موسماں دی کیڑی گل ہے تے ساڈے واسطے نے یہ بڈھا تے میں لوکاں واسطے تیرے واسطے تے نہیں نا تو اللہ پاک نے قرآن پاک دے اندر بشارت دیتی حضرت زکریا نو کہ پیارے زکریا علیہ السلام اساں جڑا تھانوں بیٹا عطا فرمایا او دا نام یحییٰ رکھے ہے یحییٰ بھی نبی زکریا علیہ السلام بھی نبی تے بچپن وچ یحییٰ روندے نے اتنا روندے نے وہ نبی دا بیٹا ہے توجہ میرے ال کر نبی دا پتر ہے خود بھی نبی ہے کیونکہ اللہ فرمایا جڑا بیٹا دیتا ہے یہ عام نہیں دیتا یہ دا نام یحییٰ ہے جس طرح تو نبی ہے وہ بھی ساڈا نبی بن کے آیا ہے قرآن دس دے تو آپ روندے سن نکی جی عمر ہے دنے بھی رون تے راتی بھی رون وہ ماں پہ پریشان ہو گیا زکریا علیہ السلام جدو حد تو زیادہ پریشان ہوئے تے دعا منگی عرض کیتی مولا کی وجہ میں پتر منگیا سی یہ نہیں سی آکھیا بھی یہ روندے ہی رہے ساری دیہڑی قرآن دس دے زکریا علیہ السلام جدو یہ گل کیتی نا تو اللہ کریم نے فرمایا پیارے زکریا تھانوں پتہ ہے کیوں روندا ہے تھانوں پتہ ہے کیوں روندا ہے یا اللہ کیوں روندا ہے فرمایا ساڈے خوف تو روندا ہے یہ ساڈے ڈر تو روندا ہے 8 سال دی عمر جدو یحییٰ علیہ السلام دی ہوئی آپ بیت المقدس دا چکر لایا تے آپ نے اتھے لوگاں نو ملاقات فرمایا کی ویندن کہ کچھ لوگ ایسے نے کہ جنہاں اپنی گردناں نو رسا مار کے اپنے آپ نو بیت اللہ دے نال بنیا ہویا کئی لوگ ایسے جنہاں اپنے گردناں دیا ہڈیاں نو سنگل مار کے اپنے آپ نو بنیا ہویا 24 گھنٹے رب دی اطاعت یحییٰ علیہ السلام واپس آئے آکھے ابو جی امی جی
मैनू को उन दा लिबास बना दिओ, मैनू उन दा लिबास बना दिओ। माँ बाप ने बना दिता। तो जिसले हज़रत याहिया अलैहिस्सलाम लिबास पाया तो बैतुल मुकद्दस आ गए। उन्होंने लोगों की खिदमत करन लग पे, दिने भी खिदमत करन, राती भी खिदमत करन। 15 साल उन्होंने खिदमत की। 15 साल खिदमत करके हज़रत याहिया अलैहिस्सलाम उत्थों निकले तो जा पहाड़ा ते चढ़े। पिछों माँ बाप को फिक्र हुई कि 15 साल हो गए साडा पुत्र मुड़िया नहीं। याहिया अलैहिस्सलाम नूं लभण वास्ते ज़करिया अलैहिस्सलाम और आपकी वालदा मोहतरमा पहाड़ा ते चढ़ते चढ़ते लभदियां लभदियां की वेखिया कि याहिया अलैहिस्सलाम दे पैर पानी अंदर ने, पैर गिले ने, और रो रो के आप दियां गल्लां दा मास सड़ गया। आप दियां हड्डियां खाखां नज़र आउंदियां, विचों दंद नज़र आउंदे ते रो रो के इक्को ही इल्तजा करदे, ऐ मेरे अल्लाह मैं उन्नी देर तक ठंडा पानी नहीं पीना जिन्नी देर तक तू मैनू दसना नहीं मैं जन्नतियां के जहन्नमी। मजाक बनाई जन्नत, जन्नत को खेडे। और रब ने शद्दाद नूं दुनिया ते जन्नत नहीं वेखण दी। तू आने भी मैं ना फरमानी करके वो जन्नत वेख लांगा। बवांगे दवाल डंके की चोट बयान कर रहे हैं। रब ने शद्दाद नूं दुनिया की बनाई जन्नत नहीं वेखण दी। क्यों? फरमाया है ना फरमान है, ना फरमानिया की वजह तो दुनिया की जन्नत नहीं वेखण दी। तू ना फरमानी करके रब की जन्नत किवें वेख लेगा भाई? ये मजाक नहीं जे, ये हकीकत है। कुरान और हदीस मेरे सामने पे है। माँ बाप ने ज़करिया अलैहिस्सलाम ने याहिया अलैहिस्सलाम नूं समझाया कि पुत्रा इन्ना ना रोया कर, सुन थोड़ा जा पानी पी ला साडे हथों। याहिया अलैहिस्सलाम जो ने वालिदैन सन, अर्ज की अब्बा जी हुण मैं तुहाडी गल ते नहीं ना मोड़ सकदा। पानी फड़िया तो पी लिया, तो माँ बाप ने नाल टोरिया, नाल टुर पे। तो माँ कहन लगी अपने बेटे नूं, इन्ना क्यों रोना है, इन्ना क्यों रोना है? याहिया अलैहिस्सलाम अर्ज करते ने अम्मा जी मैं जिब्रील तो सुनिया, मैं जिब्राइल तो सुनिया। प्यारे याहिया की सुनिए? फरमाया जिब्राइल ने मैनू आके दसिया है प्यारे याहिया अलैहिस्सलाम जन्नत और जहन्नम के दरमियान एक ऐसा जंगल है, उस जंगल नूं वही पार करके जन्नत जा सकता है जेड़ा ज्यादा रोवेगा। उस जंगल नूं नहीं पार करना जिन्हें ज्यादा रोना है, जिन्हें ज्यादा तड़पना है, जिन्हें ज्यादा फड़कना है। फरमाया मैं इस तो रोना ताकि वो जंगल मैं भी पार कर जावां। हुण उन्हां नूं कोई शक सी किसी गल ते भाई? वो रब की बेपरवाही तो डरते सन, क्योंकि वो जानते सन कि आदम अलैहिस्सलाम माड़ा जिहा काम किया तो रब करीम ने 350 साल जन्नत च दूर कर दिता। तो रोंदे रहे, इतना रोए कि इमाम अल-अंबिया फरमांदे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम कि जिथे आदम अलैहिस्सलाम दा सर सी उत्थे इन्ना पानी जमा हो गया कि लोग चाहते थे कश्तियाँ चला सकते सन, कश्तियाँ चला सकते सन उस पानी के अंदर। वो काहदा पानी सी? वो हज़रत आदम अलैहिस्सलाम दे अथरुआं दा पानी सी, जिन्हां नबियां नूं अल्लाह करीम ने नबूवतां अता फरमाइयां। उन्हां दा आलम ते ए वे, उन्हां दे हालात वाक़ियात ऐसे ने कि हर किस्म की परहेजगारी बंदा परवरी ताबेदारी तो बाद इस चीज़ तो डरते ने कि रब बेपरवाह है, चाहे कबूल करे चाहे ना करे ओदी मर्जी तो रखे उन्हें। नबियां की इबादत रद्द होंदी है कोई? हाँ जी, नबियां की होवे, नबियां की इबादत अल्लाह रद्द कर देवे मुड़ ही तो नहीं ना। वो तो आई इबादत आस्ते ने, वो तो है ही मासूम ने जिन्हां कोलों गुनाह मुमकिन ही नहीं। हजरत दाऊद अलैहिस्सलाम
وہ ہستی ہے کہ جنہ دی نافرمانی کر کے لوگ باندر بن گئے سن. جڑے باندر نے نا باندر یہ نافرمان قوم ہے داؤد علیہ السلام دی. انہوں داؤد علیہ السلام نے بد دعا دیتی سی صرف اینی گل دی وجہ تو کہ تسی اتوار والے دن شکار کرو ہفتے والے دن نہیں کرنا. ہن اللہ کریم نے انہاں لوگوں کو آزمایا ہویا کہ جس دن شکار کرنا ہوئے مچھی لبھے ہی نہ تے جیڑا دن چھٹی دا ہوندا سی مچھلیاں اتنے تردیاں رہندیاں سی. اور رب نے انہوں نے آزمایا. رب آندا میں انہوں نے آزمائش ہی پایا کہ جویں رمضان دی بہار آؤندی ادھروں فصل دی بہار آؤندی ہے رب سانوں بھی پاویں آزما رہا ہو کہ میں ویکھاں تے صحیح کیڑی رحمت نو کٹھیاں کردا ہے. آخر رب تھان تھان تے آزماؤندا ہے. آندا تیری محبت مال نال ہے تے دعوے تو میرے نال کرنا ہے. میری محبت ہے تو کامل ادو ہوے گا جدو اپنی محبت قربان کر کے آوے گا. ہاں جی یہ نہیں بھی تو اپنیاں بھی لئی پھر او دے نال بھی محبت دے دعوے کریں جی نہیں ہوندا. وہ آندا تیری محبت میرے نال میری تیرے نال ادو ہی پکی ہونی جدو تو تیسری محبت کڈ کے آنی. اس واسطے ہی انبیاء نے دنیا نو حاصل نہیں کیتا کیوں کہ دنیا رب دی محبت وچ ضد ہے. دنیا رب دی محبت وچ دیوار ہے. یہ دیوار جنی دیر تک نہ ٹوے رب دی محبت نصیب نہیں ہوتی. تو اللہ پاک نے ہن انہاں ویکھیا انہاں آکھیا بھی جتن چھٹی ہوندی ہے ادن بڑیاں مچھیاں اتنے جناب تے جیڑا دن شکار دا ہوندا ہے اسی ویلے. ہن نہ پھر آ کے داؤد علیہ السلام نے کہا بھی تسی انج کرو بھی وہ دن کٹا کے دن رکھا دیو بھی اسی ایس دن پھڑ لیا کریں گے وہ دن ساری عبادت دا ختم کرا دیو. داؤد علیہ السلام نے دعا منگی اللہ پاک نے قبول کر لے. فرمایا ٹھیک ہے جویں تسی آکھو اسی اتوار کٹ کے ہفتہ رکھ دینے تسی ہفتے نو شکار کرو اتوار نو نہیں کرنا. انہوں نے کہا ٹھیک ہے. ہن جدو اس گل تے آئے تو رب نے پھر آزمائش شروع کر دیتی. ہن ہفتے والے دن ویلے اتوار نو مچھیاں اتنے پھر رہی ہیں. انہاں لوگوں نے پھر نافرمانی یہ کیتی کہ انہاں اتوار والے دن شکار کر لیا. اتنے بن گئے 3 ٹولے. گل سنیا جی کنے ٹولے 3 ٹولے بنے. ایک ٹولا وہ سی جنہیں شکار کیتا. ایک ٹولا وہ بنیا جنہیں آکھیا بھی شکار کر لینا چاہیے تے انہوں نے کسی نے کیا بھی نہیں کرنا چاہیے. یہ ٹولا بن گیا دوسرا نہ ہاں والے چو نہ نہ والے چو. ایک ٹولا بن گیا تیسرا جنہیں آکھیا جان جاندی جاوے بھوک سہ لواں گے نافرمانی نہیں کریں گے. یہ ٹولا بنیا تیسرا. ہن پہلے ٹولے نو اللہ کریم نے باندر بنایا. پہلے ٹولے نو باندر بنایا. دوسرے ٹولے واسطے فرمایا منافقین نے جہنم میں ساڑاں گا. تیسرے ٹولے نے فرمایا تسی مومنین ہو جیڑیاں نعمتاں منگو گے میں رب عطا فرما دیں. اتنی بڑی بات ہے. داؤد علیہ السلام وہ اللہ دا نبی ہے کہ جنہ دی قوم پھر باندر بنی. اج دے جننے بھی باندر نے انہاں دی نسل وچوں نے یہ یاد رکھیا جے یہ انسان دی شکل بدل کے اللہ باندر بنایا. یہ کوئی مخلوق نہیں ہے. یہ نافرمانی دے باعث باندر بنے نے. ہاں جی یہ ذہن نے نشین کر لو. پھر داؤد علیہ السلام وہ اللہ دا نبی ہے جنہوں اللہ کریم نے حضرت سلیمان علیہ السلام عطا فرمایا ہے. سلیمان علیہ السلام آپ دا بیٹا ہے. اور حضرت یحییٰ بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں حدیث پاک ہے سن داؤد علیہ السلام جدو زبور پڑھتے سن لویا نرم ہو جاندہ سی. پرندے سایہ کرتے سن. سمندراں دے پانی رک جاندے سن. تے جس دن آپ خشیت چاہندے سن یہ تے عبادت ہے نا. زبور پڑھنا روزہ رکھنا نماز کرنی نماز پڑھنی وہ دی اطاعت ہے. یہ خشیت نہیں.
یہ وہ دی اطاعت ہے، وہ دی محبت، وہ دی اطاعت، حج عمرہ زکات یہ وہ دی اطاعت ہے۔ لیکن جس دن آپ دا ارادہ ہوندا سی کہ میں آج خشیت کرنی ہے تے آپ دا عمل کی ہوندا سی؟ سب تو پہلے 7 دن تک حضرت داؤد علیہ السلام کھانا نہیں سن کھاندے، کھانا چھڑ دیندے سن۔ تے جدو 6 دن گزر جانے، نہ کھانا نہ پانی نہ سونا نہ بہنا، رب دی بارگاہ وچ کھڑے ہی رہنا۔ جس لئے 6 دن گزرنے، حضرت سلیمان نے حکم دینا کہ میرا ممبر جنگلاں وچ بچھا دے۔ سلیمان علیہ السلام نے آپ دا ممبر جنگلاں وچ بچھا دینا، فرمانا میرے بیٹا جی ابا جی اعلان کر دے۔ کی اعلان؟ فرمایا جانوراں نو کہہ دے، پرندیاں نو کہہ دے، درندیاں نو کہہ دے، گرجیاں جا کے عیسائیاں نو حکم دے دیو کہ جڑے طاقت رکھ دے نے کہ رونا کی ہوندے، جڑے رونا ویکھن دی طاقت رکھ دے نے، داؤد علیہ السلام دا ممبر بچ گیا جے میدان وچ آ جاؤ۔ جڑے خشیت الہی دی طاقت رکھ دے نے میدان وچ آ جاؤ۔ جس لئے سلیمان علیہ السلام اعلان کرنا، لکھاں بندے آ جانے، بیبیاں آ جانیاں، جانور آ جانے، پرندے درندے آ جانے، داؤد علیہ السلام نے تخت تے چڑھنا، سلیمان علیہ السلام سچے پاسے کھڑے ہونا۔ سب تو پہلے داؤد علیہ السلام رب دی ثنا بیان کرتے سن۔ جدو ثنا شروع کرتے سن، دنیا چیخا مار مار کے رونا شروع کر دیندی سی۔ جدو جنت دا ذکر کرتے سن، دنیا اپنے گوڈیاں تے ہاتھ مارنا شروع کر دینا۔ جدو دوزخ دا ذکر کرنا آتی، دنیا غرق ہو کے مر جائے، تباہ و بربادی مچ جانی۔ سلیمان علیہ السلام عرض کرنا ابا جی ادھر کی ہویا ہے؟ اور دنیا لگی جاندی جے، دنیا لگی جاندی جے، جانور مری جاندے جے، اور بڑے بڑے درندے زمین دفن ہو گئے جے۔ تے سلیمان علیہ السلام خود چیخ مارنی، ایک ہی بنیا، ممبر تو تھلے ہونا تو ڈگ پینا۔ سلیمان علیہ السلام اپنے بابے نو منجی تے انج چوک کے لے ہوندے سن جی میں جنازہ لے کے جائی دے، لے آ کے کمرے سے رکھنا۔ کئی دن تک داؤد علیہ السلام دی اکھ نہ کھلنی۔ پوچھ داؤد علیہ السلام نو کیڑی عبادت ہے جیڑی تساں نہیں کیتی؟ کیڑا سجدہ ہے جیڑا تھوڑے کولو قضا ہویا ہے؟ کیڑا دن سی جس دن تساں توریت دی زبور دی تلاوت نہیں کیتی؟ لیکن آپ نے فرمایا یہ خشیت الہی ہے۔ عبادت کرن تو بعد سب تو بڑا جڑا معاملہ بندا ہے وہ عبادت دی قبولیت دا معاملہ ہوندا ہے۔ عبادت کرنا بہادری نہیں، عبادت کرنا بڑی بات نہیں۔ اگر بندہ جمہوریت دے نال، اگر بندہ تذر و زاری دے نال، اگر بندہ گرے و زاری دے نال، اگر بندہ خشیت الہی دے نال ایک کھجور بھی دے وے، وہ قبول کر کے احد پہاڑ بنا چڑھتا ہے۔ تے جے بندہ چدراٹاں دے نال لوکاں نو وکھان دی وجہ تو پورے پہاڑ خیرات کرے تو وہ دی بارگاہ وچ کھجور بھی نہیں بنتے، وہ دی بارگاہ وچ جہنم دا بالن بن جاندے۔ کیوں؟ وہ آندا بھی یہ تو پہاڑ دیتے نے، میں تے نہیں نہ قبول کیتے۔ اس واسطے میرے آقا نے فرمایا کہ میرے صحابہ دے بارے اللہ تو ڈرو۔ یا رسول اللہ کیوں؟ فرمایا اتنے متقی نے، سن یہ اتنے پرہیزگار نے، یہ اتنے خشیت الہی رکھن والے نے، اگر ایک مٹھ جوان دی رب دی بارگاہ وچ خیرات کر دین تو ہزارہ احد پہاڑ خرچ کرے، انہاں دی مٹھ دا مقابلہ نہیں کر سکتا۔ کیوں؟ کہ انہاں دے دینے ہی تیرے دینے ہی فرق ہے۔ جیڑی خشیت انہاں کولے تیرے کول کوئی نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ
فرمایا جیڑی خشیت ہے انہاں کول ہے تیرے کول تے نہیں رہی، جیڑی پرہیزگاری انہاں کول ہے تیرے کول تے نہیں۔ جدو داؤد علیہ السلام نے ہوش آنی، حضرت سلیمان علیہ السلام نے 2 برکیاں روٹی دیاں پیش کرنیاں، کنیاں 2 برکیاں، ادھی روٹی بھی نہیں کہہ سکتے، صرف 2 برکیاں جدو سلیمان علیہ السلام نے پیش کرنیاں تو داؤد علیہ السلام 1 برکی کھاندے سن، 1 واپس کر دیندے سی، 1 واپس کر دینی، آکھنا بھی رب دی بارگاہ وچ حساب دینا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت رمضان دے مہینے وچ، تے جدو آپ نے پتہ چلیا کہ میری زندگی دا آخری رمضان ہے تو آپ نے اپنی بیٹیاں دے کول باری بن لئی کہ آج میں فلاں بیٹی کول جانا ہے، آج میں فلاں بیٹی کول جانا ہے، آج میں فلاں بیٹی کول جانا ہے، تاکہ آخری واری ایک تے افطاری کر لواں گا، دوسرا انہاں دیاں زیارتاں کر لواں گا۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ پہلے دن جس بیٹی دے گھر گئے، بیٹی نے افطاری واسطے کی پیش کیتا؟ مولا علی ادھا پیالہ پانی دا، ادھا پیالہ پانی دا، اینا کو لون، اینی کو ڈلی لون دی، ادھی روٹی سکی جو دی، تازی نہیں، سکی جو دی روٹی۔ مولا علی نے روٹی نو دودھ دے اندر بھگویا، دودھ دے اندر نرم کیتا روٹی نو، تے فرمایا بیٹی نمک چوک کے لے جا، بیٹی نمک چوک کے لے جا۔ بیٹی دی اکھاں جو آنسو آ گئے، عرض کیتی بابا جی میں دیتا ہی کی ہے؟ فرمایا پیاری بیٹی تو تے کچھ نہیں دیتا، لیکن رب دی بارگاہ بڑی بے پرواہ ہے، جے میں کدھرے 3 نعمتاں کھا لیاں مینوں ڈر لگدا ہے کدھرے رب اے نہ کہہ دے آ گیا جی علی 3 نعمتاں کھا کے، فرمایا مینوں رب تو ڈر لگدا ہے، پیاری بیٹی نمک اٹھا کے لے جا، مینوں ڈر لگدا ہے کدھرے رب اے نہ کہہ دے ایک ٹائم تے 3 نعمتاں تے کھاندا رہیا، ہور کی چاہیدا ہے کوئی بندہ اس پاور والا؟ تو پھر تکبر کیڑی گل ہے، چودراہٹ کیڑی گل دی بھائی؟ ہاں بندہ گند دی ٹوکری ہے، بندہ گند دا ڈھیر ہے، یہ حقیقت پڑھو، بندے نو پھرولو تو گند نکلدا ہے۔ اگر رب کریم 2 دن دی محتاجی دے دے پلے ککھ نہیں رہندا، تے تکبر و غرور اتنا کرن گے کہ جویں انہاں تو وڈا چودھری کوئی نہیں آیا۔ مسلمان رب دی بارگاہ بے پرواہ ہے، او دی بارگاہ دے اندر انج آنا پیندا ہے۔ بڑے بڑے بہادراں نو، بڑے بڑے انبیاء نو جدو دی بارگاہ دے اندر آندے نے، جدو حضرت داؤد علیہ السلام نے 40,000 بندیاں نو تیار کیتا کہ او میں تھانوں دساں کہ رب کی ہے، 40,000 بندیاں نو داؤد علیہ السلام تیار کر لیا، فرمایا او میں تھانوں دساں رب کی، لے کے گئے جدو اپنی زبان مقدس جو فرمایا نا رب رب 20,000 بندہ پھڑک گیا، 20,000 بندہ پھڑک گیا۔ اگلا جملہ بیان فرمایا رب بے پرواہ ہے، 10,000 ہور مر گیا، 10,000 نو ڈر تو واپس لائے بھی قوم کی آنکھیں کی سارے مار کے آ گئے، سارے مار کے آ گئے ہو، 30,000 بندہ مریا تو 10,000 نو اس ڈر تو واپس لائے کہ قوم والے کی آکھن گے، جب 10,000 واپس لائے انہوں نے آکھیا ہوں جاؤ انہوں نے میتاں چاہ کے لے انہوں نے جنازے بھی پڑھیے۔ مسلمان ہے رب دی ذات ہے کہ نہیں بے پرواہ لاپرواہ ذات۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھو کیڑی نماز جیڑی چھٹی ہے، کیڑا روزہ چھڈیا جے، کیڑی اطاعت چھڈی جے؟ آپ فرماندے نے ساریاں اطاعتاں اپنی تھاں تے، ساریاں محبتاں اپنی تھاں تے،
ساریاں عبادتاں اپنی تھاں تے، لیکن رب دی بارگاہ دا معیار ہے وے انہاں عبادتاں دے فخر ادو ہی کر سکنے ہاں جدو ادھروں آواز آوے کہ میں قبول فرما لیاں نے۔ ہاں جی، ورنہ ساڑیاں عبادتاں تے رب دی بارگاہ کدے سوچنا جیڑا نماز میں تے تو پڑھنے ایک تیری ذات ہے تے ایک رب دی ذات ہے، تے تیری میری عبادت رب کو جدو جانی وہ ہر عیب تو پا کے، ہر پلیتی تو پا کے، ہر نقص تو پا کے، ہر قسم دے خدشے تو پا کے، ہر قسم دی نالیکی تو پا کے، ہر قسم دا فخر ہو دے آستے، ہر قسم دا غرور تکبر ہو دے آستے، بندے آستے نہیں۔ جدو وہ دی بارگاہ جیڑی عبادت جانی ہے وہ اندے وہ بھی ایویں پاک ہوئے جی میں پاک ہوں۔ کیوں؟ پاکاں دی محبت پاکاں نال، پاکاں دی پرید پاکاں نال، پاکاں دا عشق پاکاں نال، پلیتاں دا عشق پلیتاں نال۔ ہاں جی، جیڑا جن دے نال محبت کرے گا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے نال ان دے نال ہی کھڑا ہوئے گا۔ پاکاں نال پرید پاؤ تے پاکاں نال۔ تو مسلمانوں آج میں تھانوں دسی ہے خشیت کندہ نہ ہے، خشیت اے دا نہ ہے۔ نمازاں پڑھو، روزے رکھو، حج کرو، زکاتاں دیو، جمعہ پڑھو، اللہ کریم دی نکی تو نکی بھی نافرمانی تو ڈرو، اللہ کریم نال محبت بھی کرو۔ یہ ساریاں عبادتاں کرن تو بعد اس چیز تو ڈرتے رہو کہ پتہ نہیں اس قبول بھی کرنیاں نے کہ نہیں، یہ دا نا خشیت ہے۔ جدو اس درجے تے عبادت جاندی ہے، جد بندے دے اندر خشیت آؤندی ہے، ادوں عبادتاں قبول ہوندیاں نے، ورنہ نہیں۔ یہ آپ ہی پڑھ کے میں آپ ہی چودھری بنیا رہا، میں تے بڑا نمازی ہیں بھائی، میں تے بڑا روزے رکھنا جی، میں تے بڑا جناب رب نو راضی کرنا جی، میں تے 24 گھنٹے مسلے تے کھڑا رہنا جی، میں تے کدے جھوٹ نہیں بولیا۔ یہ تے میری زبان ہے نا، چاستے ادو ہونی جیسے رب آخنا ہے آ بھائی، آ بھائی ادھر آ، ادھر آ تینوں پوچھئے۔ ایک بندہ آخری گل 350 سال انہیں عبادت کی تھی، بخاری دی حدیث ہے کہ بندے نے کنی 350 سال۔ یہ جبرائیل نے میرے مصطفیٰ نو آ کے دسیا ہے، جبرائیل میرے مصطفیٰ کو لائے، عرض کیتی سونے آج تھانوں گل نہ سناواں ایک؟ فرمایا سنا۔ عرض کیتی یا رسول اللہ میں ایک ایسا بندہ ویکھیا ہے کہ جنہیں 350 سال رب دی عبادت کی تھی، پوری زندگی اس آکھے یا رسول اللہ ایک غار وچ بیٹھا رہا ہے، بس عبادت ہی کرتا رہا، اس ہور کوئی کام نہیں کیتا۔ فرمایا رب نو وہ دیاں عبادتاں انیاں پسند آئیاں، وہ دے واسطے انگوراں دا درخت غار وچ پیدا کر دیتا۔ فرمایا لے جنت دے انگور ہوں نہیں کھاندا رہے۔ سونیا جدو دا آخری ٹائم آیا نا تے مینوں رب نے حکم دیتا جبرائیل انہوں پہلے جا کے پوچھی جے تیری کو آخری خواہش ہے تے دس دے اسی پوری کر دینے۔ جا کے پوچھیا، عرض کیتی یا رسول اللہ میں انہوں پوچھیا کی چاہنا کوئی آخری خواہش ہے تے دس۔ سونے اس آکھیا میری جان سجدے چ کڈی، میری جان سجدے وچ کڈنی، میری یہی خواہش ہے۔ سونے انہوں اسا مہلت دیتی، اس نے وضو فرمایا، وضو کر کے 2 رکعت نفل نماز دی نیت کی تھی۔ سونے جدو سجدے وچ گیا اسرائیل نو میں بلایا، انہیں روح قبض کر لئی۔ جدو رب دی بارگاہ وچ پہنچیا اللہ نے وہ حال ویکھیا، ویکھ کے فرمایا انہوں ساڈی رحمت دے نال جنت ہی ٹور دیو، ساڈی رحمت نال، ساڈی رحمت نال، ساڈے کرم نال انہوں جنت ٹور دیو۔ وہ آکھیا میں تے نہیں جانا، بخاری پڑھ رہے ہیں، وہ آکھیا میں تے نہیں جانا جنت۔ تو کیوں نہیں جانا بھائی؟ وہ آکھیا میں گناہ کیڑا کیتا ہے، میں گناہ کیڑا کیتا ہے، میں نافرمانی کیڑی کیتی ہے، اور مینوں میری عبادتاں نال جنت دیو، مینوں تول کے حساب نال جنت ہی لے کے جاؤ۔ رب کیا ہوں حساب کرنا ہی ساڈے نال؟ وہ آکھیا ہاں میں حساب کرنا ہے۔ رب آکھیا ٹھیک ہے کرو صاحب۔ میرے آقا اٹھ کے بہ گئے، فرمایا جبریل پھر صاحب ہویا سی؟
جی یا رسول اللہ ہویا سی کی حساب ہویا ہے؟ عرض کیتی سونیا رب نے فرمایا یہ دی ایک اکھ کڈ لو، یہ دی ایک اکھ کڈ لو، ایک پاسے اکھ رکھ دیو تے دوسرے پاسے یہ دیاں ساریاں عبادتاں رکھ دیو۔ آج مڑ صاحب دے صاحب ہی صحیح سونیا جس لے اکھ رکھی ایک پاسے وہ دیاں عبادتاں سونیا اکھ دا وزن ود گیا۔ اللہ کریم نے فرمایا تو دے ساڑی اکھ دا مول دے سکدا نہیں، تو ساڑیاں باقیاں نعمتاں دا مول کیویں دیویں گا؟ اساں تینوں دو اکھاں عطا فرمایا، دو ہاتھ عطا فرمائے، تینوں پیر عطا فرمائے نے، تینوں کھان واسطے بڑے دند سونے عطا فرمائے نے، ہضم کرن واسطے میدا عطا فرمایا ہے۔ اگر تیری ایک شریان پھٹ جائے، ایک شریان پھٹ جائے، یہ اور رگے جیڑی دماغ دے اندر سب نالو باریک ہے، میں دعوے نال کہہ رہا ہوں دماغ دے اندر سب نالو جیڑی باریک ناڑ ہے انہوں شاہ رگ آندے نے، انہوں شریان آندے نے۔ اگر بندے دی شریان پھٹ جائے کدے ڈاکٹرانو پوچھ کنے دی پاؤندے نے، پہلے تو آندے ساڑھ کول پہندی نہیں، تینوں یہ دے واسطے بڑے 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 ملکاں بھی جانا پینا۔ دوسرے نمبر تے آندے نے گارنٹی کوئی نہیں، ہن آکھ قیمت کنی لیندے جے ڈاکٹر پولے جاموں نال آندے نے 60 لاکھ لینے، کنا 60 لاکھ لینے، گارنٹی بھی کوئی نہیں، کامیابی دی گارنٹی بھی کوئی نہیں، پھر مکمل آپریشن دی گارنٹی بھی کوئی نہیں۔ اس آپریشن کے اندر تیری جان بھی جا سکتی ہے، جے تو بچ جاویں ہو سکتا ہے دوسرے دن پھر پھٹ جائے۔ او میرے رب دے ناز کر جیڑا بے حساب ہی دے جاندا، اور تینوں کوئی چاہیے بھائی، اور کچھ چاہیے؟ عرض کیتی یا رسول اللہ جدو اکھ بدی ہے ہر چیز گھٹی ہے، اللہ کریم نے فرمایا اس بندیاں دی عبادتاں دی وجہ تو انہوں جہنم سٹ دے وہ سونیا، انہوں جہنم وچ فرشتیاں گھسیٹیا فرشتیاں نے لتاں جو پھڑ کے جدو گھسیٹیا سونیا رون لگ پیا، جدو وہ رویا تو میں بھی رو پیا، جدو میں رویا سارے فرشتے رو پے بھی سونیا یہ دے ترس کھا انہوں معاف کر دے، تیری رحمتاں دے دریا تے ہلے بھی وگدے ہی پے نے۔ میں سونیا جدو اسی روئے ہیں سارے فرشتے روئے نے، وہ بندہ آپ درد نہ رویا ہے، آہو زاری نہ رویا ہے، اپنے دل دیاں اکھاں نال رویا ہے کہ میں کتنی بڑی غلطی کر بیٹھا، وہ میں تو رب دی ایک اکھ دا دین نہیں دے سکتا، جو اس رب نے کنیاں نعمتاں بے حساب عطا فرمائیاں نے۔ سونے جدو سارے آہو زاری نہ روندے رہے، رب نے کہا انہوں ہن جنت وچ لے، کتنی بڑی بات ہے سونے، تو اس رب نو منن والا کوئی کیڑے رب نو مندا ہے، کوئی کیڑے رب نو مندا ہے، کوئی کنوں من دی کھلوتا ہے، کوئی کنوں منی کھلوتا ہے، تو تے وحدہ الا شریک نو منن والا تے تینوں اپنی عبادتاں دا ڈر رہنا چاہیے۔ خشیت اے دا نام ہے کہ جو بھی میں عبادتاں کیتیاں نے ہمیشہ انہاں دا ڈر ہونا چاہیے، نہ کہ فخر ہونا چاہیے۔ فخر کرے گا تو وہ مٹی وچ ملا دے گا، اگر خشیت دے اندر آئے گا تو سونا انی نو بھی اینا کر دے گا۔ دعا کرنا اللہ سونا سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔